کھالے تے 10 روپئیے۔ مرچ ایہہ نا لال مرچ ہوئے نا تے اینی کو ہوندی جے، آہ جے ایڈی کو، ایڈی کو ہوندی اے لال مرچ ہو جے تے، یعنی کہ پکی ایڈی کو، پر جنی ایہہ نکی اے اینی ای تکھی اے۔ صحیح اے نا؟ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ راضی ہو، خوش باش ہو؟ ہن تے دن خشکی دے آ گئے نیں۔ آہ ویکھیا نئیں، بُلھ خشک ہو گئے میرے، منہ خشک ہو گیا، تیل ملنا پینا مینوں، صحیح اے کہ نئیں؟ تے جناب گل اس طرح اے کہ اج اسیں صبح صبح گھر آں تے جناب منڈا ساڈا ویکھو نا تسیں، ایہہ میرا صاحبزادہ تے لاڈلا اے تے ایہہ میرا وزیر اے۔ جیہڑا وزیر ہوندا نا، اپنے بادشاہ دا بڑا تابع ہوندا اے۔ تے ایہنے ویکھو کیسا چونکڑا ماریا، جیویں پیر صاحب نئیں بیٹھے ہوندے، مرشد بیٹھے نیں تے مرشد جناب پرونٹھے کھا رہے نیں۔ تے جناب مرشد، مرشد سالن کی اے؟ مکس سبزی۔ مکس سبزی؟ ہاں جی۔ جیہڑی مکس سبزی ہوندی اے، ایہدے وچ کیہڑی کیہڑی چیز پاندے نیں؟ ٹماٹر۔ ٹماٹر؟ نئیں، گاجر۔ گاجر۔ تے آلو۔ آلو، گاجر تے آلو جیہڑے ہوندے نیں، ایہہ مکس سبزی ہوندی اے۔ آلو تے اک ایسی سبزی اے کہ ہر چیز چ پائی جاندی اے۔ سیانے کہندے نیں، "او توں تے آلو آ، توں تے ہر تھاں چل جانا۔" ایہنوں پتا پوتا ہے نئیں اس وزیر نوں، وزیر توں تھوڑی جیہی عقل گھٹ اے، لائسنس لما لے کے دینا پینا وزیر نوں۔ تے ایہہ جناب، ایہدے وچ ایہدی والدہ محترمہ نے رات دا سالن جیہڑا بنایا اے نا، اوہ ایہہ اے کہ جناب گاجر، آلو تے مٹر تے میتھی۔ میرے منہ چ آ گیا پانی، مینوں لگی آ بھکھ۔ ٹھیک اے جی، تے جناب پانی شانی پین ڈیا تے ویکھو نا تسیں ایہدا معاملہ۔ ساڈے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں دباؤ۔ تے ہن جناب اسیں اپنے نکو واسطے اک وادھو جیہی خوراک تیار کریے، سوہنی ستھری، تے نال ای فیر تہانوں میں اپنے کچن گارڈن دا تے نکو دا، نکو نال وی میں تعارف کروانا، نکو نال وی تہاڈی گل بات کرنے آں اج۔ واہوا دن ہو گئے نیں نکو نال گل نئیں ہوئی۔ تے نال ای فیر نا اپنے کچن گارڈن چ چلنے آں تے جناب چل کے لیانے آں توڑ کے بتاؤں۔ پتا نا بتاؤں کیہنوں آہندے نیں؟ او یار، برنجل نوں بتاؤں آہندے نیں، برنجل نوں۔ لو فیر میں نا ہن اس طرح کرنا کہ اوہ لیائیے، اوہدی خوراک بنائیے۔ ایہہ ساڈے کول چوکھر۔ چوکھر دا پتا کیہنوں کہندے نیں؟ او یار، جیہڑا کنک دے اتوں نئیں لتھدا، گندم دے اتوں لتھدا اے، اوہدی سکن، اوہدا چمڑا، تے اوہنوں کہندے نیں چوکھر۔ چوکھر جانوراں واسطے بڑا مفید ہوندا اے۔ ایہہ ساڈا دابرا تانبیا تے ایہہ دیسی تیل سروں دا۔ آؤ چلیے۔ لو جی، نکو ساڈا کردا اے اے اے۔ دینا تینوں، کھلو جا۔ لو جی، ایہنوں پائیے ایہدے وچ۔ چوکھر اسیں نا محلے داراں کول لے لئی دا، جیہڑا محلے دار نیں ساڈے، اوہناں کول چوکھر لے لئی دا۔ تے آہ ویکھو نا روٹیاں، ایہہ روٹیاں وی ایہنوں پا ہڑیے۔ روٹیاں وی پا ہڑنے آں۔ چلو، پہلاں روٹیاں ای توڑ تاڑ کے نا تے ایہدے اگے سٹنے آں نا۔ تے ایہہ چوکھر جیہڑا نا محلے داراں کولوں پیسے دے کے اوہناں نوں کہی دا، تسیں جی چھان بورا لے کے تے کھاندے او چیزاں، چیزاں سمجھدے او نا؟ اوہ آہ کراڑیاں کروڑیاں کھانیاں، کتے چنے چب لینے لے کے، تے جیہڑا چوکھر نکلدا وچوں، ہیں؟ جیہنوں کہندے او روٹی، چھان بورا، پاپڑی، سکیاں روٹیاں ویچ لو۔ آوازاں نئیں دیندے۔ تے ایہہ اوہ سودا اے، ٹھیک اے جی۔ ایہہ اسیں لے لینے آں ایتھے محلے داراں کولوں۔ کئی تے اخلاقی طور تے ساڈے نال پیار کرن والے لوک محلے دار اونج وی دے جاندے نیں، تے کئی بھائی فیر کئیاں دے جانے انج دے نیں، اوہ آہندے نیں، "نا بھائی نا، اساں تے تہانوں پیسے ای دینے، پیسیاں دے دینے۔" تے اسیں پیسے وی دے ہڑنے آں، پیسے ہور وی تے کسے نوں دینے نیں نا۔ لو ہاں پائیے ایہنوں، نکو نوں اینا کمال۔ یار، اک کم ہور نہ کریے، آہ روٹیاں تے ای پا ہڑنے آں تیل۔ چوکھر فیر کل سہی۔ چوکھر کل سہی، کی ہو گیا؟ مقصد تے اے، ایہنوں تیل دینا اے۔ تیل والا کیوں دینا اے؟ کہ ایہدی طاقت ودھے، ایہدے جسم چ چکنائی آئے، ایہہ باڈی بلڈر بنے تے کل نوں نا میرے جانیاں نوں جھوٹے دے کرے۔ جھوٹے نئیں توں دیندا، توں جیہڑا ریں ریں کرنا نا، جتی بڑی پھیرنی پینی اے تینوں۔ تے گھر والی نے پتا کی آکھیا؟ گھر والی آہندی اے، مینوں اج نا تسیں سبزی لاہ کے دیو اپنے کچن گارڈن توں۔ تے جناب، کچن گارڈن توں بتاؤں وی اج لاہنے نیں۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لے بھئی سجنا، آ ای تیل۔ تے ہن پتا کی کریے؟ تھوڑا جیہا یار چوکھر وی پا لئیے، نخرا ای نہ کر جے، مطلب سارا ساڈا تیل ضائع ہو جے، بڑا مہنگا تیل اے۔ آہو۔ چلو ہاں، ایہدے اگے رکھیے، ہمارا کھادا اے۔ کی کردا اے کمال، کمالو کمال ہو جا۔ دمالو دمال ہو جا تے دلبر شمال ہو جا۔ لے۔ واہ، ایہہ دندیاں وڈھ وڈھ کے باہر نہ سٹیں۔ ایہہ پٹھے جیہڑے نا، انج کر کے نا، انج، انج کر کے کھائے گا۔ آہ روٹی وڈی منہ چ پا لیندا ای تے فیر ایہدا منہ ای نکا تے ایہہ کم کردا ای خراب، تے خراب خراب کم کری جاندا۔ تے ایہنے کھا لینا سب کجھ، تے کھا کے وڈا ہو جے، جوان ہو جے، تے میرے یانے ہوندے کرے جھوٹے۔ ٹھیک ہے جی، ایہہ دبا دب ہن کھائی جا رہیا۔ ٹھیک ہے جی، ہن گھر دیاں نوں دئیے توڑ کے سبزی۔ سبزی وکھائیے تہانوں۔ تھوم ویکھ لو، جیہڑا تے میں تھوم واسطے تھاں گوڈیا سی نا، تھوم دی تیاری، لہسن دی تیاری اپنے کچن گارڈن چ۔ آہ جے ساڈا تھوم، تے جناب تھوم لا دتا ہا تے تھوم ساڈا اگن ڈیا بڑے چنگے طریقے نال تے سوہنے طریقے نال اگن ڈیا تھوم ساڈا۔ تے ہن فیر جناب، ہن اسیں نا تہانوں چھری میں لیاواں تے لیا کے تے تہانوں جناب وکھائیے۔ لگے ہوئے بتاؤں۔ ٹھیک ہے جی، تے بتاؤاں نوں برنجل آہندے نیں، تے برنجلاں نوں کی آہندے نیں بھلا؟ بینگن۔ صحیح ہے، برنجلاں نوں بینگن، بینگناں نوں بتاؤں، تے بتاؤاں نوں۔ گھر دی آہندی پئی ہے کہ ادھا کلو بتاؤں اج چاہیدے نیں، ادھا کلو برنجلے چاہیدے نیں، برنجلے۔ ٹھیک ہے جی، آؤ فیر۔ آہ ویکھو ساڈی پالک، ایہہ جے پالک، ہلے ہن میں پانی دے کے گیا پالک نوں، تے مینوں بعد چ یاد آیا کہ اج کچن گارڈن the view کرائیے۔ ایہہ ڈگی جیہڑی ہے نا، ایہدی وجہ نال کہ ہن ایہہ دابرا پانی تے درل کر کے ماریا، تے جناب ایتھوں ڈنگے ہو گئے نیں پتے۔ کوئی گل نہیں، صحیح ہو جان گے۔ آہ پالک بیجی آ میں ٹینکی دے وچ، صحیح ہے نا؟ ٹھیک ہے۔ تے آہ میں پپیتے بیجے نیں، پپیتے ویکھو کڈے کڈے موٹے ہوئے نیں، کیا کمال دے نیں، صحیح نیں۔ چلو، ایہناں نوں وی آہ ہن ای پانی دتا، اوہ تھلے ویکھو نا پانی دتا، ایہناں نوں وی آہ ہن ای پانی دتا۔ تے نال ای گھر دیاں نے کہیا کہ اج سبزی سانوں لاہ کے دیو، تے سبزی اسیں جناب، آہ ویکھو میں گنڈھے بیجے، ایہہ گنڈھے وی میں بیج چھڈے نیں، صحیح ہے نا۔ پیاز وی بیجیا میں اپنے کچن گارڈن چ۔ آہ میں شکرقندی بیجی آ، جدن کتے شکرقندی ہوئے گی، بوری بھر کے تہاڈے ول وی گھلاواں گا، تے فیر تہانوں ابالن دی جاچ وی دساں گا۔ صحیح ہے نا؟ تے ہن میں گل کیہڑی کرنی ہے؟ گل ایہہ کرنی ہے کہ آہ ویکھیا پھل، ہائے ہائے، سوہنے چمن چ پھل لگے ہوئے۔ میں یار مالی آں تے مالی دا دل کردا اپنے چمن نوں خوشباش تے خوشحال رکھنا۔ ایہہ ویکھو جی مرچاں میریاں، تے ایہہ جے کوئی مرچ کھا لے تے اوہنوں 10 روپئیے فری۔ جے کوئی اک بندہ مرچاں کھا لے تے 10 روپئیے۔ مرچی ایہہ نا لال مرچ ہوئے نا تے اینی کو ہوندی جے، آہ جے ایڈی کو، ایڈی کو ہوندی ہے لال مرچ ہو جے تے، یعنی کہ پکی ایڈی کو، پر جنی ایہہ نکی ہے اینی ای تکھی ہے۔ صحیح ہے نا؟ آہ ویکھو ہاں، کیسا کمال حسن بنایا ہے، ہویا نا حسن کمال۔ میں ٹب دے وچ مولیاں وی لائیاں نیں، مولیاں وی لائیاں نیں، گونگلو وی لائے نیں، صحیح ہے نا؟ تے آہ وی معاملات میں کیتے ہوئے نیں۔ تے یعنی کہ ایہہ وی میرے کول لگا ہے کاوا وی، تے ایہہ وی میں بتاؤں ایتھے وی لایا اک۔ ہن گل کیہڑی کرنی ہے؟ ایلو ویرا وی لایا، ٹھیک ہے جی، ایلو ویرا وی لایا، پودینہ وی لایا تے دھنیا وی لایا۔ تے ہن توڑیے اپنے برنجل، مار دیو ہاں، شاباش، کڈے سوہنے نیں۔ بھریا نا پھل نال، فروٹ نال بھریا نا، ایہہ اللہ دیاں رحمتاں ہوندیاں نیں۔ تے لے فیر ہن میں توڑاں تے کم نوں مکاواں۔ کتھے آ چھری؟ دے تھلے آ، ہاں، چھری دے تھلے آ۔ لے بھئی سجنا، اللہ اکبر۔ لے بھئی، ہے نا سوہنا ستھرا؟ پیار کرن نوں دل کردا ہے برنجل نال۔ ہیں جی، او تیرا کتے، اوئے، پتہ نہیں کوئی اگے نہ میں وڈھ چھڈاں۔ ایہدی ہڈی بڑی سختی ہوندی ہے یار۔ ہیں، ہڈی واقعی بڑی سختی ہوندی ہے۔ توبہ، توبہ، توبہ۔ اک آہ وی جے ہور ایتھے تے یار نکے جیہڑے نیں نا، اینے۔ اک ایہہ توڑ لئیے، اک ایہہ وی توڑ لئیے۔ انج وی لوک توڑدے ہوندے ہن پہلاں پہلاں، انج وی توڑ لینے آ۔ ویکھو ہاں، تن ہو گئے نیں، چار۔ اک ایدھروں وی توڑنے آ یار، ایدھروں وی توڑیے، ایدھروں وی توڑیے۔ لو جی، برنجل بڑے میرے لگے نیں میرے۔ ایہہ وی لاہ دینا، چھری نال لاہی جانی، چھری نال کٹ کے۔ اک ایہہ جے، ایہہ پرانا لگا تے ایہدا رنگ ویکھو کڈا ہو گیا، پک گیا، بی بن گیا ایہدا۔ ایہدا بی بن گیا۔ بی دا مطلب ایہہ کہ جے اسیں بی والا برنجل بنانا نا تے ایتھوں بنانا اسیں، صحیح ہے نا؟ دو، تن، چار، پنج، چھ۔ چھ لاہے نیں تے چھ گنا ہلے اتے لگے نیں۔ صحیح اے، کافی سارے لگے نیں، پر نکے نکے تے نئیں نا لاہنے۔ ہر ہفتے اسیں اینے ای لاہنے ہوندے نیں تے اینے ای استعمال کرنے ہوندے نیں، جیہڑے ساڈی فریش فریش سبزی تیار ہو جے۔ پالک وی گھر دی، دھنیا گھر دا، میتھری گھر دی، تھوم تے گھر دا، لسن گھر دا، گنڈے گھر دے تے بتاؤں گھر دے، پپیتے گھر دے، پودینہ گھر دا تے نکو گھر دا تے میں وی گھر دا، ٹھیک اے جی۔ تے مرچاں وی گھر دیاں۔ لو فیر، اینا ای کم بڑا اے۔ ہن چلیے، چل کے صاحبزادے نوں چھڈ کے آئیے مدرسے۔ تے باقی گلاں جیہڑیاں نیں نا، اوہ فیر اگلے ولاگ چ کراں گے، ٹھیک اے جی۔ اج تہانوں ولاگ کاہدا دتا اسیں؟ اپنے کچن گارڈن دے برنجل، ٹھیک اے جی۔ دعاواں چ یاد رکھنا اے، اپنا تے اپنے گھردیاں دا خیال رکھنا اے، ساڈے حق اندر دعا کرنی اے۔ انشاءاللہ، انشاءاللہ بہت جلد زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک امتیاز علی سنگی نوں دو اجازت۔ اللہ نگہبان۔